کی آندے نے مولوی اے خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ نہ ویکھے ایویں ہے نا خامد فوت ہو گیا تے بیوی او دا چہرہ نہ ویکھے بیوی فوت ہو گئی ہے تے خامد او دی چارپائی نو ہاتھ بھی نہ لائے میں کیا بڑی عجیب گل کرنا ہے مولوی کی ہویا نکاح ٹوٹ گیا ہے میں ایک بابے نو 12 سال پٹھیاں کر کے کچی تند نہ کھوج لمکا دیتا ہی او دی 12 سال سے تو کچی تند نہیں ٹوٹن دیتی تے مولوی دا 40-50 سال دا نکاح ایویں توڑ چھڑے ظالمہ ویکھے نا جگاں دے پیر دنیا تو گئے تے گود کی دی ہے وہ بولو تے صحیح اما عائشہ صدیقہ دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی دی میرے پیغمبر نالوں زیادہ متقی کون سی میرے پیغمبر نالوں زیادہ پرہیزگار کون سی میرے نبی نو نہیں پتا کہ میں دنیا تو جا رہا تے عائشہ میرے جان تو بعد عائشہ دا رشتہ ٹوٹ جانا ہے میں عائشہ دی گود جو سر باہر کر لا میرے بھائی نہیں اے ویکھ لے مسلک اہل حدیث میرا صدیق دنیا تو جاندا ہے تے غسل حضرت اسماء بنت امیس نے دیتا ہے حضرت فاطمہ دنیا تو گئیاں نے غسل علی المرتضی نے دیتا ہے آقا فرماندے نے عائشہ تو میری زندگی جو فوت ہو جائے میں تینوں غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں اما جی فرما دیا نے میں آپ دا سر مبارک چوکے 4 پائی تے رکھ دینیاں تے جیڑی پیتی دروازہ کھول دے مسجد نبوی دے اندر میں جا کے دروازہ کھول لیاں تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی چ بیٹھے نے جدوں میں دروازہ کھولیا تے صحابہ دروازے وال دوڑ دینے تے میں کہنی نبی دیو صحابیو قد مات نبیکم آج تھوڑے نبی دنیا تو چلے گئے نے اور میرے بھائی اے 12 ربیع الاول ہے جدن تیرے بہاولپور دے اندر بازاراں چ چنڈیاں لائیاں جاندیاں نے او دن فاطمہ کندانا لگ کے روئی ہے حسن تے حسین روئے نے میرے نبی دا بلال بڑا رویا ہے حضرت عمر نے تلوار میان چو کڈ لئی ہے آندے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم او جنے کہ اللہ دے رسول دنیا تو چلے گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی مدینہ جو کوہرام مچ جاندا ہے میرے ابو بکر گھر گئے نے کپڑے تبدیل کرن واسطے حضرت ابو بکر صدیق واپس آ رہے نے تے اگے ایک چھوٹا جہا بچہ ہے وہ روئی جاندا ہے تے کدی ڈگدا تے لیٹدا ہے ابو بکر گاں ہو کے آندے نے بچیا تینوں کی ہویا اے بچہ آندا ہے ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گیا اج ساڈا آقا دنیا تو چلا گیا ہے میرے صدیق دیاں چیخاں نکل گئیاں ابو بکر سدھے حجرہ عائشہ چاہندے نے میرے نبی تے سفید رنگ دی داری دار چادر ہے بہاولپوریو اس چادر دے اوتے کلمہ بھی کوئی نہیں لکھیا اس چادر تے آیت الکرسی بھی کوئی نہیں لکھی اس چادر تے کل بھی نہیں لکھے اج ویکھ لے میرا تیرا عزیز فوت ہو جائے اسی او دے تے چادر دینے ہاں کلاں دی لکھی اوتے آیت الکرسی لکھی ہے کل لکھے نے او میرے بھائی میرے پیغمبر دے وجود نالو پاک وجود کائنات کسے دا نہیں نبی دا انگ انگ پا کے لو لو پا کے نبی دا ایک ایک قول تے فعل پا کے اس پاک وجود تے صحابہ نے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر نہیں دیتی تو اس وجود تے دینا جنہیں کدی نماز بھی نہیں پڑھی بولو ساڈے بھابیاں بھی کئیاں نے کام شروع کر دیتا کل پیرا تے آیت الکرسی شرمگاہ تے اور روندے ہو گئے یہودی قرآن دی توہین کر دینا ہے قرآن دی توہین نہیں بولیے بولو دے صحیح قرآن دی توہین نہیں جے نبی دے پاک وجود تے چادر نہیں آئی صدیق دے وجود تے نہیں آئی عمر دے وجود تے نہیں آئی عثمان دے وجود تے کلاں دی لکھی آیت الکرسی دی چادر نہیں آئی میرے علی دے وجود تے نہیں آئی کسے صحابی دے وجود تے نہیں آئی مینوں دس تو کس قانون دے نال اس وجود تے چادر دینا ہے جنہیں کدی زندگی چ صحیح طرح استنجا بھی نہیں کیتا ظلم
حدیث دے دریچے چ کوئی حدیث ایسی نہیں کسے صحابی تبع تابعی دا عمل نہیں ملتا. اہل حدیث دا مسلک ہے اوہی بات قبول ہوئے گی جدے تے مدینے والے مصطفیٰ دی مہر ہے. جدے تے نبی دی مہر نہیں اسی انہوں دین سمجھ سکدے. اونچی بولو دین سمجھ سکدے نہیں. دین ہوئی ہے جڑا محمد دی زبان نبوت چو نکلیا تے آقا دے قلب عطر تے نازل ہو. مجھ دا دودھ چونا ہے او دے اندر بہاول پور دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں. یہ خالص ہے. نلکیاں دا پانی پا خالص نہیں. ٹوٹیاں دا پانی پا مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں. زمزم پا دے پھر بھی خالص نہیں. اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا ہے. ایک کامنی بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز کدوریاں دے. کوئی کھائے چھان پورا چھنے پرے ہو چھڑ کے چوریاں دے. کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے. سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے. ایسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے. میں چادر نو دین سمجھدا نہیں. جڑے پاوے پھڑ کے منجی چوکے کلمہ شہادت کہنا ہے اے بھی دین نہیں. کسے صحابی نے منجی پھڑ کے کلمہ شہادت کیا دا لیاؤ آدھے کلمہ شہادت نے کو پڑھ دے کک نہیں. نبی علیہ السلام نے کی فرمایا جدو بندہ دنیا تو فوت ہون لگے او دے کول کھلو کے اچھی اچھی کلمہ پڑھو. انہوں نہ کہو تو ہی کلمہ پڑھ کتے سکرات موت انکار ہی نہ کر دے. آقا نے فرمایا جب مرن لگے ادو کلمہ پڑھنا اچھی اچھی تھوڑے اچھی پڑھن دی وجہ تو دی زبان تے جاری ہو جائے او دا بیڑا پار ہو جائے. تے اسی کیا نیا کیا نہیں ہر گل ہی الٹ کرنی ہے. اسی مرن تو بعد منجی دے پاوے پھڑ گیا نیا کلمہ شہادت. کوئی دنیا دی کوئی حدیث چ بخاؤ تے صحیح. اما جی فرما دیا نے قرآن مچ گیا. ابو بکر ہوندے نے ادھر میرے حال ویکھو جگاں دے پیر دی چار پئی پئی ہے تے ایسرا میرے نبی دے چہرے مبارک تو کپڑا پراں کر دینے تے پیشانی تے بوسا دین دینے. واہ امام بخاری میں تیری فقاہت تو جگ وار دے. حضرت امام بخاری نے تھے باپ بنے کہ میت دا بوسا لینا جائز ہے تے حدیث ہے لے کے. اللہ اللہ ذرا غور کیجئے توجہ میرے وال. آمینہ دے لال دا بوسا لیا ہے تے مسجد نبوی چ حضرت ابو بکر جاندے نے تے ویکھیا ہے عمر نے تلوار کڈی ہے تے ماں مات رسول اللہ پہ پڑھ دے نے. اللہ اللہ کوہرام مچیا ہے. ابو بکر آندے نے عمر بہ جا فابا عمر آندے نے میں نہیں بہنا. فرمایا صدیق جی ماں مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سونے میں عمر جی ابو بکر جی اللہ دے رسول فوت نہیں ہوئے. ابو بکر آندے نے عمر تو کہنا ہے کہ اللہ دے رسول فوت نہیں ہوئے تیرے کو کوئی دلیل ہے وے تے منو بھی دس. عمر کہہ رہے نے آقا فوت نہیں ہوئے تے صدیق نے دلیل منگی ہے. تو آنا نبی زندہ نے آلے حدیث دلیل منگے لڑنا کیوں ہے؟ بول دے نہیں اسی دلیل منگیے لڑنا کیوں ہے؟ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے یارے گار ابو بکر صدیق فرماندے نے ایسرا منبر تے چڑھ گئے تے فرماندے نے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات. اور جیڑا تھوڑے وچوں عبادت کردہ رب دی اللہ دی او دا رب تے زندہ رہے گا انہوں موت نہیں آئے گی. تے جیڑا تھوڑے وچوں عبادت کردہ سی محمد دی او دا رب فوت ہو گیا. وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن
ماتا او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ عمر آدھے نے ایویں معلوم ہوندا جویں قرآن دی آیت اج ہی اتری، منو یقین ہو گیا اللہ رسول فوت ہو گئے، اللہ دے رسول فوت ہو گئے نے۔ میرے پیغمبر دی میت پاک پئی ہے سوموار منگل بدھ 3 دن۔ ادھر میرے ال ویکھو کنے دن، ادھر میرے ال کنے دن، 3 دن میت پاک پئی ہے تے نبی دی ڈاچی اللہ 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 جیڑی جدے تے میرے آقا سوار ہوندے نے او بہاول پوریو میرے پیغمبر علیہ السلام دیئے سواری اے ڈاچی کدی نبی دے گھر وال آؤندی ہے تے کدی بازار وال جاندی ہے، اینو اپنا سوار نظر ہی نہیں آوندا۔ صحابہ آندے نے اسی اینو چارہ پانے او بھی نہیں کھاندی، مولوی تینو 12 ربیع الاول نو کھیرا پیاں سجدیاں نے، تو چول پکا پکا کے پیا ونڈنا ہے۔ نبی دی وفات دا دینے آج تو 38 سال پیچھے چلے جاؤ، 12 وفات دے نام تے 1938 دے اندر پہلا جلوس مار روڈ دے اتے انارکلی بازار دے اندر نکلیا لاہور چ۔ او دا بانی کون سی؟ مولانا نور اللہ توکلی، نور بخش، ایک مولوی نور بخش، ایک نور اللہ توکلی سی، ایک ضیاء القادری عنایت اللہ قادری سی۔ 1938 دے اندر 12 وفات دے نام تے جلوس نکلیا۔ کئی بابیاں نو پتا ہونا رولا پایا ہو نبی دی وفات دا دن مناندے ہو۔ مولانا احمد رضا خان بلیروی نے فتاوی رضویہ دی جلد نمبر 26 دے اندر صفحہ نمبر 412 میرے کو جڑی پئی او دے 413 وی ہے 414 وی ہے، بہرحال او دے تے لکھیا ہے 8 ربیع الاول نو آقا جڑے نے او پیدا ہوئے نے تے 12 ربیع الاول نو فوت ہوئے نے۔ گل دی سمجھ آ رہی جی؟ ہن انہاں نوں پوچھو بھی 12 وفات لوکاں نے آسا کیا ہو او خدا دا خوف کرو ہے، او مولویو اللہ کو ڈر جاؤ، نبی دی وفات دا دن ہونے نہ کیتا، وفات کٹ کے 12 میلاد لا دیتا، پھر کی ہو گیا میلاد النبی۔ ضیاء الحق دی ادو صدر سی تے سارے مولوی کٹھے ہو کے ضیاء الحق ہو گئے، جدے اندر شاہ نورانی سی، عنایت اللہ قادری سی، نور بخش سی، نور اللہ توکلی سی، یہ سارے کٹھے ہو گئے کہنے لگے ضیاء الحق نہیں جائے تھے لفظ عید بھی پا دیو۔ ضیاء الحق نے قلم پھڑی عید لکھ دی تھی، گل دی سمجھ آ رہی؟ عید لکھ دی تھی بطور تبرک۔ نورانی صاحب نے قلم جیڑا ضیاء الحق کو لیا، بھئیہ جدنا عید لکھیا نا منو بطور تبرک دے دے۔ ہون اے ہو گیا عید میلاد النبی، گل دی سمجھ آ رہی ہے نا؟ ہون عید تیسری کتھے پڑھی؟ وہ اسلام آباد ضیاء الحق صاحب نے بنائی ہے نا، یہ غالباً کوئی 84-85 دی گالے 85-86 دی، انہیں عید لکھی، جشن دا لفظ بھی نال لگے، ان جشن عید میلاد النبی تے مولوی نے پوچھا دی دلیل تے دلیل قرآن چو دیندہ ہے، قرآن چو ایتا پڑھ پڑھ کے دس ہے عید میلاد النبی دی دلیل دیاں، اور میں کیا ظالمہ جیڑی بدت نبی دے 600 سال بعد شروع ہوئی ہے او دا وجود قرآن چو ثابت کرنا ہے، جیڑیاں ایتا تو پڑھنا ہے میلاد النبی عید میلاد النبی دے اتے جشن تے انہا ایتا نہیں صحابانو تے سمجھ نہیں آئی معاذ اللہ، کو سمجھ بھی آن رہی ہے کہ کوئی نہیں؟ پھر صحابانو انہا ایتا دے ترجمے دا پتہ لیں مولوی صاحب نے لگ گیا۔ میرے پیغمبر دی میت پاک پئی ہے، مدینے چہندیرہ چھا جاندہ ہے، قرآن مچیا ہے مدینے دے اندر۔ میرے پیغمبر دا ایک صحابی ہے، یہ دا نام عبداللہ بن عتیق ہے، عبداللہ بن زید ہے، یہ اپنے ڈیرے دے اتے کم پیا کردہ ہے، بار بار ڈیرہ سی مدینے تو تے یہ دا بیٹا دوڑیا جاندہ ہے تے آندہ ہے ابا جی اللہ دے رسول فوت ہو گئے نے، انہوں انی محبت سی اللہ دے رسول دے نال، انہیں چیخ ماری اکھاں دی بنائی سلب ہو۔ میں اگر مدینے دے حالات بیان کرانا نبی دی وفات تو بعد زمین شک ہو جائے،
تے جو ساڈے پاکستان چ ہو رہا 12 ربیع الاول نو اے وی تھوڑیاں اکھاں دے سامنے. عبداللہ بن زید نو صحابہ پوچھتے نے آندے نے عبداللہ اکھاں دی بینائی گوا بیٹھا ہے. عبداللہ آندا جس بینائی نو نبی دا چہرہ ہی نظر نہیں آنا مینوں اس بینائی دی لوڑ ہی کوئی نہیں. میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میت پاک 3 دن پئی ہے. بدھ والے دن شام نو آمینہ دے لال 10 صحابہ جاندے نے درود پڑھ کے باہر آئی جاندے نے. 10 صحابہ جاندے نے درود پڑھ کے باہر آئی جاندے نے. بدھ دی شام نو دفن کیتا ہے تے اما جی ایسا دے حجرے دے اندر اس طرح کپڑا لٹکیا ہے تے کپڑے دے دوجے پاسے امہات المومنین بیٹھیاں نے تے میرے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ بیٹھیاں نے. جدو صحابہ واپس ہوندے نے تے فاطمہ دیاں نے وے انس اج اس وجود تے مٹی پا چھڈی تے جدا کدی تساں تھک وی زمین تے ڈگن نہیں سی دتا. تواڈا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پانتے تے آندیاں نے وے انس بلال نبی دے او یارو نبی تسی کتے چھڈ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواش گم ہو گئے تے بھول گئیاں تقریراں انکا میتون و انہم میتون نبی دی ذات دنیا تو چلی گئی ہے. جڑا دنیا تو چلا جائے جڑا قبر دے اندر چلا جائے مشکل کشا حاجت روا نہیں ہوندا او دے بارے چ عقیدہ نہیں ہونا چاہیے یا رسول اللہ مدد دے نعرے نہیں مارنے چاہیے. انظر حالنا یا رسول اللہ نہیں کہنا چاہیے تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ تو لوگوں یہ شعر نہیں پڑھنے چاہیے. آئیے آمینہ دلال دنیا تو چلے گئے اللہ دی ذات زندہ ہے نبی دی ذات تو موت آ گئی ہے. اس واسطے دعا دی ذات ایک نہیں بات دعا دی ایک ہے. اگے دلیل نمبر 3 سن لو لا تاخذہ سینۃ ولا نوم اللہ دی ذات ہوئے جنوں اونگ بھی نہیں آؤندی تے نیند بھی بولو تے صحیح نیند بھی نہیں آؤندی. تفسیر کبیر چ امام راضی لکھتے ہیں ایک دن نبی موسیٰ اللہ دے لاڈلے نبی سن تو کھڑے پہ گئے اللہ جی تسی سوندے نہیں فرمایا نہیں فرمایا تو موسیٰ سون دی گل کرنا موسیٰ مینوں اونگ بھی نہیں آؤندی. اللہ او کیویں تھانوں اونگ بھی نہیں آؤندی فرمایا ہاں فرمایا اور آ گل سن دو ہتھاں جی نہ 2 بوتلاں پھڑا دتیاں موسیٰ کھلوتا رہی کھلوتیاں اونگ آئی ہاتھ ٹھلے ہوئے بوتلاں ٹوٹ گئیاں چھٹیاں ہتھاں جو بندے نوں اونگ آئے نا ہاتھ کوئی چیز پھڑی ہوئے تو تھلے ڈگ پیندی ہے. نبی موسیٰ کو بھی بوتلاں ڈگ پئیاں موسیٰ بوتلاں توڑ دتیاں نہیں اللہ اونگ آ گئی فرمایا تینوں اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں بولو میں سو جاندا تے آدم دی توبہ قبول کون کردا میں سو جاندا زکریا نو 120 سال دی عمر چ پتر کون دیندا میں سو جاندا ابراہیم نو چیخا چو کون بچاندا میں سو جاندا اسماعیل نو چھری تھلیوں کون بچاندا میں سو جاندا یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں تے کون بٹھاندا میں سو جاندا یونس دیاں سمندراں دیاں تہواں دے اندر مچھی دے پیٹ چ کون چندا میں سو جاندا ایوب نو شفاواں کون دیندا میں سو جاندا یعقوب نو نگاواں کون دیندا میں سو جاندا نبی یتیم آئے ساریاں دائیاں چھڈ کے ٹر گئیاں حلیمہ دی گوچ کون پاندا میں سو جاندا نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتاں کون کردا میں سو جاندا نبی نو یہودن دے زہر کولوں کون بچاندا میں سو جاندا نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسماناں دی سیر کون کراندا
اوے رواں جاگدا میں کدے سوندا نہیں، سنا دیا، رواں جاگدا میں کدے سوندا نہیں، راکھی کراں جگ دی میں انگ لاؤندا نہیں، اللہ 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 تو کیوں میرے کول آؤندا نہیں، کہو لا الہ، پھر کہہ دیو او میرے ملن نو لگدا کرایا نہیں، ملتان جائے گا تو کرایا لاگے جائے گا، بول دے رہی، کسی دربار تے جائے گا، آج کل تے تیل بھی بڑا مہنگا ہو گیا، کوئی لیٹر لاگے جائے گا، اللہ اللہ اللہ، اور میرے ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکی دار بھی کوئی بٹھایا نہیں، کہو لا الہ، اچھی پڑھ لو لا الہ الا اللہ، اللہ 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 اللہ، گل بڑی باکمال ہے، بڑی لاجواب ہے، اللہ اللہ اللہ، میرے در تے آئے گا، ایتھے کچھ نہیں لے کے آئے گا، ایتھو سب کچھ، بولو دے صحیح، سب کچھ لے گا، دنیا دے دربار نے نا بکرے کھڑنا ہے، چھترے کھڑنا ہے، چولاں دیاں دیگاں بھی کھڑنا ہے، پتہ نہیں کی کھڑنا ہے، اتھے سب کچھ لے کے جائے گا، اتھوں کچھ نہیں لے کے آئے گا، اللہ دن میرے در تے آئے گا، اتھے کچھ نہیں لے کے آئے گا، سب کچھ لے کے جائے گا، سب کچھ لے کے جائے گا، اللہ اللہ اللہ، پھر میں کیوں نہ کہہ دیا، انسان جدو تنہائی چ بہ کے اپنے رب نو کہندا ہے، اپنے رب دے سامنے جھکدا ہے تے اللہ کولوں منگدا ہے، تے رب آندے نے تو پوری دنیا تو کٹ ٹپ ہو کے میرے کولوں منگنا ہے، تے میں پھر تیری زبان چو الفاظ جدا نہیں ہوندے، میں پہلو ہی سارا کچھ عطا کر دینا وا، اس واسطے منگنا ہے تے کدے کولوں، بولو کسے منگتے کولوں نہیں منگنا، جتے آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے، یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمی ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر، او کھجور دی گڈک ویکھی جے، او دے اندر تاگا ایک ہوندا تاگا، تے گڈک دے اوتے ایک پتلی جی چلی ہوندی ہے، اینو عربی چاندے نے کتمیر، رب دے مینوں چھڈ کے جنہ کو منگنا ہے، اے تاگے تے چھلکے دے بھی مالک نہیں، تے تینوں 5 کلو دا منڈا کتھوں دین گے، تو ایویں انا للہ ککڑ دے دے، پتر ککڑا تو پتر مل دے، سارے پولٹری فارم والے لے جاندے، کیوں تیک بھائی آپ صاحب، تے جے نہ بابیاں دے ہاتھ واس پتر تیاں ہوندیاں، بابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دینی، ساڈے کلے کاری یعقوب دے 28 بال، میں کیا پہلو 26 منو کاری صاحب میرے کہنے روایت ٹھیک کر 27 نے، پھر میں کیا 27، پھر ملے ایک جلسے کہنے لگے روایت ٹھیک کر 28 نے، کون دیندا اچھی بولے آج کدے کولو منگنا اجے نہیں بول دے، اللہ کولو ہور منگ، ہور منگ، ہور تو نہ منگ، کمزور عقل والیا کمزور تو نہ منگ، منگن والا ویکھو یارو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے، منگن والا ویکھو یارو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے، 2 3 5 کسے 4 تو نہ منگ، بولو کدے کولو منگنا ہے، سارے نہیں بول دے، اللہ کولو منگنا ہے، او دے کولو منگدا منگدا مر جا سیدھا جنت ہی جائیں گا، تے جے غیر اللہ کولو منگدا مر گیا پھر سمجھی جہنم وڑتے پئی ہے، اس واسطے میرے بھائیو اللہ دے نے منو چھڈ کے جنہ کو مانگنا ہے، ایک قرآن دی میں قرآن پڑھ رہا سا 9واں پارہ، ان الذین تدعون من دون اللہ
इबादुन अमसालुकुम, और मैनू छड़ के जिन्ना को मंगदे होए तुहाडे वर्गे बंदे ही ने। और सुनावा कुरान बोलो किते अल्लाह दे ने जिन्ना को मैनू छड़ के जिन्ना को मंगना है, अरूनी माजा खलकू मिनल अर्द, मैनू विखाते सही इन्हां मेरी जमीन ते बनाया की है। अरूनी मैनू विखाओ, अल्लाह दा चैलेंज वेखो 26 पारा। मैनू छड़ के जिन्ना को मंगना, वत्तखज़ू मिन दूनिही आलिहतन ला यखलुकूना शैया, मैनू छड़ के जिन्ना को मंगदे हो इन्हां कोई चीज भी बनाई। किदे कोलों मंगना जिन्हें पूरी कायनात नू सारी दुनिया अल्लाह पाक बनाई है, सांझी होर शरीक नसानी काई है। मुर्गी दे विच आंडा ना रोशन दान उसदा, रोजी पिया देंदा एक नगरान उसदा। कीती डाई फिट ते रखिया सच्चाए, बाहर निकले चू चू करदा बच्चाए। बिल्ली नू वेख के मां वल भजदा नसदा ए, आ गया दुश्मन मां नू दसदा ए। सज्जल दुश्मन दी इनू किन्ने गल समझाई है, सारी दुनिया अल्लाह पाक बनाई है। आंडा वेख्या जी, ओए आंडे बोलो तो सही, आंडा वेख्या जी? आंडे च कितनी चीज़ां ने? दो, एक सफेदी ते एक जर्दी, अलग ने मिक्स ने अलग। आंडा लोड हुंदा फिर भी हिलदा, लांदे हो फिर भी हिलदा, छापड़ च पाक कर लियो फिर उत्तों आवाज आउंदी है मेरी रबूबियत वे, मैं आंडे दी सफेदी ते जर्दी नूं आपस च मिक्स नहीं होण दिता। ते जिस आंडे दी सफेदी जर्दी मिक्स हो जाए उन्होंने की आंदे हो आंडा गंदा है, जिवें मुशरक गंदा होवे आंडा गंदा है। ते आंडे नूं किथे सुट्टदे हो जेड़ा गंदा होए? नाली च, गंदी टोकरी च, गंदी रूड़ी ते इवें ही है ना। तो उत्तों आवाज आउंदी है तौहीद दी सफेदी च शिरक दी जर्दी मिक्स करके ना ही, नहीं ते तेनों भी गंदा आंडा समझ के जहन्नम दी टोकरी च वगा देंगा। यही आंडा है जिहड़ा मुर्गी थले होंदा है देसी, फार्मी दी नहीं गल मैं करदा। फार्मी दे 40 दिन ही तैयार, जेडे मौलवी नूं खाओ 20 दिन ही तैयार। क्यों बात ही? हाँ जी, ये ना खुआया करो, ये खुआ के तो कई आंदे ने तौहीद बयान करो। मैं क्या फार्मी दा ते तौहीद दा की जोड़ है भाई? देसी आंडा मुर्गी थले होंदा है, जेडे आंडे दी सफेदी है ना, एदा चूजा बनदा है ते जर्दी नूं अल्लाह चूजे दी खुराक बनांदे ने आंडे दे अंदर। गल दी समझ आई? हुण निकी निकी लुई चढ़ गई, चुंझ बन गई, पहुंचे अल्लाह ने चूचिया बाहर आ, वो आंदा अल्लाह छैड़ी कोनी, थोड़ा कोनी, ना कोई बूहा ना कोई बारी, आवा किवें? फरमाया तेनू निकी छानी दी इनू अंदरों मार सू। वो अंदरों मारदा, चिल्लट टुट गई, चूजा बाहर आ गया, मां ना चुगन दिया। बहावलपुर दे के स्कूल कॉलेज च नहीं पढ़िया, कुत्ते नू वेंदा भज के मां दे परा च लुक जांदा। उन्होंने दसो केड़ी जात है जिन्हें आंडे दी सफेदी ते जर्दी नू मिक्स नहीं होने दिता? वो केड़ी जात है जिन्हें सफेदी दा चूजा बना के जर्दी नू ओदी खुराक बनाया? वो केड़ी जात है जिन्हें ठूंगे मारन दियां जांचां दसियां ने? वो केड़ी जात है जिन्हें इनू सज्जन दुश्मन दियां तमीज़ां दित्तियां ने? अगे वारी आ गई तेरी मेरी, मां दे पेट दी पैकिंग कुप हनेरे ने, किवें जोड़ पे जोड़ दे सोने बंदिया तेरे ने। कारीगर किवें गोशत हड्डियां जोड़दा ए, बंद कमरे विच मटीरियल लोड़दा ए। पिछा मार खा झाती वेख औकात अपनी, 9 महीने वाली लम्मी रात अपनी। पानी दा एक कतरा बस गल समझाई ए, सारी दुनिया अल्लाह पाक बनाई है।
चल हुण जरा वेख मज्जां गावां नूं गोबर पेशाब खून ते ओना थावां नूं खून पेशाब दियां अंदर नहरां ने काले थणा विचों निकलियां चिट्टियां धारां बोलदे नहीं माई थले कट्टा छड़ दे दो मुंह मारे कट्टे ने पूरा दुध ने हवाने जलाया इन्हें वेखा हवाना भर गया जिदे बाद लाए उन्होंने मुंह तो फड़ के खिंचिया ते जाके मझ दे अगे ही बंद दिता मझ उन्होंने चुमदी है नाले छड्डदी है नाले आंदी पुत्र चुप कर साडे नाल एवें ही होनी है आप फड़ी सू बाल्टी थले बह गया ते उन्हें आने परता के गुस्से ना वेख्या मेरा काला ही वो मेरे अगे बजा चिट्टा किथों बह गया इन्हें फड़िया थन मारी धार सीधी मुंह दे उन्हें मुंह परा कर लिया उतो आवाज आई थोड़े मां पुत्रा ना होई ज्यादती है पर पूछल भी नहीं हिलानी ते लत भी नहीं हिलानी अल्लाहु अकबर कबीरा हुण लग्या दुध चोन अल्लाह ने मेरी रबूबियत फिर वे हवाना दुध ना फुल ਇਹਦੇ ਚ ਪ੍ਰੈਸ਼ਰ ਵੀ ਬੜਾ ਥੱਲੇ ਮੈਂ 4 ਬੋਤਲਾਂ ਫਿੱਟ ਕੀਤੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਬੋਤਲਾਂ ਦਾ ਮੂੰਹ ਵੀ ਠਾਂ ਹੈ ਥੱਲੇ ਮੈਂ ਢੱਕਣ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਲਾਇਆ ਪਰ ਮੇਰੀ ਰਬੂਬੀਅਤ ਵੇਖ ਮੈਂ ਕਦੀ ਇੱਕ ਕਤਰਾ ਵੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗਣ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਤੈਨੂੰ ਅਜੇ ਵੀ ਉਹਦੀ ਸਮਝ ਨਾ ਲੱਗੇ ਹੁਣ ਦੁੱਧ ਚੋਣ ਲੱਗਾ ਜਿਵੇਂ ਜ਼ਫਰੀ ਦੇ ਮੁੰਡੇ ਨੇ ਕੈਮਰਾ ਫਿੱਟ ਕੀਤਾ ਇਸ ਰਹੀ ਉੱਤੋਂ ਕੈਮਰਾ ਫਿੱਟੇ ਮਿੰਬਈ ਨੇ ਫਰਸਿਨ ਵਾਦਾ ਮਿਨ ਲਬਨਨ ਖਾਲਿਸਨ एक पासे गोबर दी नाली पेशाब दी नाली खून दियां नालियां दरम्यान च दुध दी नाली अल्लाह ने मेरी कुदरत वेख मैं कदी दुध दे अंदर गोबर मिक्स नहीं होने दिता कदी पेशाब दी छिट मिक्स नहीं होने दी कदी खून दा कतरा मिक्स लाबानन खालिसन खालिस दुध मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दी लाण दे बोल दे नहीं खालस दुध मैं देना ते खीरा गैरुल्लाह दे नां दियां पका के वंडण दे पट्ठियां दे विच दुध मशीना लगियां ने काले थणा विच वेखो धारां बगियां ने दुध विच दही ते दही विच थिंदा ए मर जाना ही मालिक जिंदा है ढिड्डां दे विच भांडे रखे होए ने मुर्गी दे विच आंडे रखे होए ने किते बनदा पिया बंदा किते बनदा पिया परिंदा ए मर जाना ही मालिक जिंदा है अल्लाहु अकबर कबीरा अल्लाह दी जात होए जिन्हों ऊंग भी नहीं आउंदी उची बोलो नींद भी नहीं आउंदी अल्लाहु अकबर नबी दी जात होए हदीस सही बुखारी दी आका एक सफर दे अंदर ने एक जगह ते पड़ाव डालिया बिलाल तू नहीं सौना सी सौन लगे असी सौन लगे बिलाल तू नहीं सौना फजर दी अजान भी कहनी है नमाज वास्ते ठाना है सहाबा सौ गए आका सौ गए ते बिलाल भी थकिया सी ते कहन लगा टाइम आवे ते मैं भी थोड़ा जिहा लक सीधा ना कर ला बिलाल ने उठनी टेक लाई बिलाल हरी भी सुबह दा सूरज चढ़िया शुआवां आका दे चेहरे नबूवत ते पईयां ओ बिलाल बिलाल जी जी आका ओ तेनू क्या ही नमाज वास्ते ठाना तू भी सौ गया ते बिलाल आंदे ने महबूब जी जिस रब ने थानू सुआया उन्हें मैनू भी सुआ छड़िया उन्हें मैनू भी सुआ छड़िया नबी दी जात सौ जाती है अल्लाह दी जात सौंदी नहीं नबी दी जात नू ऊंग भी आउंदी है अल्लाह दी जात नू ऊंग नहीं आउंदी जेड़ा सौ जाए बहावलपुरियों मुश्किल कुशा नहीं हाजत रवा नहीं मुख्तारे कुल नहीं गंज बख्श रंज बख्श नहीं लजपाल नहीं आ ना मेरे दोस्त है ही मसलक है ही मनहज है अल्लाह ते नबी दी जात एक नहीं बात दुआ दी एक दलील नंबर 4 वमा कान रब्बुका नसिया अल्लाह दी जात है जड़ी भुलदी नहीं ते नबी दी जात भुल जाती है सही बुखारी आपने जोर दियां पढ़ानियां 4 सन पढ़ा 5 गछड़ियां सल्लत जोहरा खमसन सहाबा ने अल्लाह रसूल अगे तुसी 4 पढ़ांदे हो हुण 5 फरमाया नहीं मैं 4 पढ़ाईयां सहाबा 5 कह रहे ने आका 4 कह रहे ने नबी नू इल्मे गैब सी 5 नू 4 क्यों आंदे रहे बोलिए अच्छा 5 पढ़ाइया ने चलो फिर बुढ़ो छुडो पढ़ लेंगे पहली फासक हो गई सही गल हनफी जिन्हें ने ना मैनू एक दिन ना उकाड़े कहने तो एक फौजी ने फोन किया कि मौलवी साहब ने सानू ना 5 पढ़ा छड़ियां ने तां क्या 5 पढ़ियां ने उन्हें क्या फासक हो गई है फिर दूजी दफा पढ़ाई उन्हें 3 दे सलाम फेर लईए हुण 3 ठीक ने 5 ठीक
میں کیا انہیں پہلو 5 پڑھائیاں نے نا، بعد چ انہیں 3 پڑھائیاں میں 4 ہو جائے. نبی علیہ السلام نے دوبارہ نماز پڑھائی نہیں، 5 پڑھیاں نے جی. سجدہ سجدہ تین، آپ نے 2 سجدے کیتے. انہاں نوں کہا جاندہ ہے سجدہ سہو. صاحب دا جڑا سجدہ ہے نا، یہ نبی دی بھول ہے. آقا دی بھول نو بھی رب نے ساڈے واسطے دین بنا چھڑیا. سجدہ صاحب نماز دے کم ہونتے یا نماز دی زیادتی دے پیندا ہے. نبی علیہ السلام نے نا 2 سجدے کیتے تے آپ اٹھ کے کھڑے ہوئے تے پھر فرماندے نے انما انا بشر مثلکم انسا کما تنسون فاذا نسیت فذکرونی. او میرے صحابیو میں تواڈے وانگو بشر ہاں، جویں تسی بھول جاندے ہو میں بھی بھول جانا. جدوں میں بھول جاواں تسی مینوں یاد کرا دیا کرو. آپ نے اثر دیاں 2 پڑھانیاں کنیاں سن؟ 2 پڑھ کے صحابہ نکل گئے. کسے صحابی نے کوئی گل نہیں کی تھی. ایتھے اللہ کرے مولوی بھول نہ جائے، بابا مولوی دی جان نہیں چھڑدا. ہر مسیح ایک بابا ہوندا ہے جدے کو مقتدی مولوی تنگ ہوندا ہے، کیوں بابا کرو نوہاں تو تنگ، مسیتے مولوی اودے تو تنگ. یہ کوئی بڑی بات نہیں، کیونکہ پورا پاکستان میں پھرنا ہوندا ہے، منوں کدے نہ کدے کو بابے لب جاندے. تو بہرحال ہون آقا علیہ السلام نے 2 پڑھائیاں، صحابہ نکل گئے. ذوالجدین ایک جٹکا آدمی سی پینڈو، وہ کول بیٹھا ہے. آندا اللہ رسول نماز کم ہو گئی ہے، تو ہی بھول گئے ہو. فرمایا نہیں نماز تے نہیں کم ہوئی، تو ہی بھولے. فرمایا نہیں تو پھر اللہ رسول 2 کیوں پڑھائیاں جی؟ وہ نہیں ذوالجدین میں 4 پڑھائیاں نے. اللہ رسول 2 پڑھائیاں نے. صحابہ نے واپس آواز ماری اور سادہ کا ذوالجدین سچ کہہ رہے ہیں 2 پڑھائیاں؟ جی اللہ رسول 2 ہی پڑھائیاں نے، یہ سچ کہہ رہے ہیں. آپ نے 2 اور پڑھائیاں، سجدہ صاحب کیتے، سلام پھیریا، پھر آقا کھڑے ہوئے. فرماندے نے انما انا بشر مثلکم انسا کما تنسون فاذا نسیت فذکرونی. او میرے صحابیو میں تواڈے وانگو بشر ہاں، جویں تسی بھول جاندے ہو میں بھی بھول جانا. جدوں میں بھول جاواں تسی یاد کرا دیا کرو. اللہ دے رسول پیچھے اللہ اکبر کہنا ہے، فرمایا نہیں. لا الہ الا اللہ کہنا ہے، فرمایا نہیں. الحمدللہ کہنا ہے، فرمایا نہیں. جدوں میں بھول جاواں کہنا ہے سبحان اللہ. سونیا تسی بھول گئے ہو، اللہ بھولن تو پاک ہے. اس واسطے نبی دی ذات تے اللہ دی ذات ایک نہیں. آخری دلیل وما تشاؤون الا ان یشاء اللہ. جو اللہ چاہے وہی ہوندا ہے، جو جگ چاہے وہ نہیں ہوندا، جو نبی چاہے وہ بھی نہیں ہوندا. نبی دیکھ سے ابھی کہنے لگے جو اللہ تو دا رسول چاہے. نبی علیہ السلام فرمان لگے یہ نہ یہ کہ کل شاء اللہ وحدہ، جو کلا اللہ چاہے. یہ نہ کہ جو اللہ تو رسول چاہے. نبی علیہ السلام تے وحی بند ہو گئی، 17 دن وحی نہ آئی. جدو پوچھا ہی اصحاب کہف کون نے، کنے نے، روح کی چیز ہے، ذوالقرنین کون سی؟ آپ نے فرمایا کل آیا دساں گا، کل آیا دساں گا. انشاءاللہ کیا ہی نہ. تے رب کائنات نے سورہ کہف پھر کیا میرے محبوب جی اللہ ان یشاء اللہ. جدو بھی کوئی وعدہ کرو منو وچوں نہ کڈو، کیا کرو انشاءاللہ کل میں دساں گا. گل دی سمجھ آ رہی جی؟ ہن نبی علیہ السلام جو چاہن وہ نہیں ہوندا، جو رب چاہے وہ ہوندا. کل املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ. سورۃ الاعراف آیت نمبر 188 ہے. سونیا کہہ دیو میں اپنی جان دے نفع نقصان دا مالک نہیں مگر جو اللہ چاہے. جدو تھی بھی وعدہ کرو تو کی کہنا ہے انشاء اللہ. مطلب جٹ والا صاحب نہ ہوئے. کوئی جٹ سی نا وہ مجھ لین چلا تو مول صاحب پوچھنے لگے کتنے چلے ہو؟ چور صاحب مجھ لین. انہوں نے کہا کہ وہی انشاءاللہ مجھ لین چلا. انہوں نے کہا مولوی جی تھی 24 گھنٹے تبلیغ ہی کرتے رہتے ہو، پیسے میرے کول نے میں مجھ لے آنی. وہ کسی منڈی چ گیا، وہ جیب کٹ لی. وہ واپس آیا نا مولوی صاحب نے چوری صاحب مجھ نہیں جاندی. آندا انشاءاللہ منڈی گیا، انشاءاللہ جیب کٹی گئی. ایویں دا کام نہیں ہونا چاہیے. اس واسطے جو کلا اللہ چاہے وہ ہوندا ہے، جو نبی چاہے
وہ نہیں ہو سکتا نبی تے اللہ دی ذات ایک نہیں اللہ دی ذات خالق ہے نبی دی ذات مخلوق ہے اللہ دی ذات معبود ہے نبی دی ذات عابد ہے اللہ دی ذات مسجود ہے نبی دی ذات جڑی ہے ساجد ہے اللہ دی ذات نو بقائے نبی دی ذات جڑی ہے فنا ہے آئیے ذرا غور کیجئے پیغمبر دنیا تو چلے گئے اللہ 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 دی ذات آج بھی زندہ ہے زندہ رہے گی اے میرا مسلک ہے اے منہج ہے اے دعوت ہے اے پیغام ہے دنیا دے نام کہ لوگوں نبی تے اللہ دی ذات ایک نہیں وہ خالق ہے وہ مخلوق ہے وہ دا ہر رشتہ موجود ہے نبی علیہ السلام دا اللہ دا کوئی رشتہ نہیں کوئی خاندان نہیں کوئی کنبہ قبیلہ نہیں کوئی بیٹا نہیں کوئی بیوی نہیں اللہ ہر رشتے تو پاک ہے اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور سنو سارے انو توحید نو سمجھن دی اللہ توفیق عطا فرمائے اور بدعات اور خرافات تو اللہ بچن دی توفیق دے ہون میں تھک گیا بات وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا فَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام